اندر تکیا رتبہ پاک محمد دا اچا تو جگ اندر تکیا رتبہ پاک محمد دا اللہ عرشاں تک دسیا اللہ عرشاں تک دسیا رتبہ پاک محمد دا اور نام محمد پیارا جس سے دو جگ دا اور دلارا جس سے جگ دائے سہارا جس سے رب دنیا تو اچا رکھیا رب دنیا تو اچا رکھیا رتبہ پاک محمد دا تو جگ اچا تو جگ اندر تکیا اچھا سنیے گا کس نام صدقے جیواں میں اس دے صدقے کھاواں پیواں میں نہ لواں ہو کے نیواں نہ لواں ہو کے نیواں میں دل میرے وچ پکیا رتبہ پاک محمد دا اور عرش والے بھی ڈرتے آون فرش والے بھی مدد چاون فرش والے بھی مدد چاون حورا صدقے ہو جاون دل مومن وچ پکیا اے رتبہ پاک محمد دا اور کیا خوب شعر ہے جی کہ پڑھو درود نبی تے سارے پڑھو درود نبی تے سارے مل کے سارے یار پیارے مل کے سارے یار پیارے صلی اللہ دے ہون ہلارے صلی اللہ دے ہون ہلارے صلی اللہ دے صدقے تکیا رتبہ پاک محمد دا صلی اللہ دے صدقے تکیا اور پھر خود ہی اس کی وضاحت بھی فرما رہے ہیں پہلے دعوت دی کہ درود پاک پڑھو پھر کہتے ہیں درود پڑھنے کا فائدہ ہے سنیے گا کہ جیلا درود نبی تے پڑھ دے او دوزخ وچ کدے نہیں سڑدا جیلا درود نبی تے پڑھ دا دوزخ دے وچ مول نہیں سڑدا پل سرات تے سوکھا چڑھ پل سرات تے سوکھا چڑھ دے جس نال ادب تے تکیا اے جس نال ادب تے تکیا اے رتبہ پاک محمد دا اچا دو جگ اندر تکیا رتبہ پاک محمد دا